ارشاد ربانی نے فرمایا افکلما جاءکم رسول بما لا تهوى انفسکم استکبرتم ففریقا کذبتم وفریقا افکلما جاکم، اے اہل کتاب، اے یہود، جب بھی تمہارے پاس کوئی رسول آیا، جب بھی بما لا تہوی انفسکم، اللہ کا ایسا پیغام لے کر جو تمہاری اندر کی مرضی اور خواہش کے خلاف تھا، تو تم کیا کرتے ہو؟ فریقاً کذبتم، رسولوں کے ایک جماعت کو، کچھ رسولوں کو تم جھوٹا کہتے ہو، جھوٹا ہونے کا الزام دیتے ہو، معاشرے میں بدنام کرتے ہو، وفریقاً تقتلون، اور کچھ انبیاء کو قتل کر دیتے ہو۔ جرم کیا لگاتے ہو؟ کہ ہماری مرضی کے خلاف آیا۔ یہ دا مطلب ہے قرآن دسدا ہے پیا کہ کافر لوگ خصوصاً یہود جنہاں نبیاں نو قتل کیتا ہے اور کئیاں نبیاں نو بدنام کر کے معاشرے دے اندر ذلیل کرن دی کوشش کیتی ہے، انہاں لعنتیاں دا صرف ایکو ہی سبب سی کہ نبی انہاں دی من مانی تے مرضی تے نفسانی خواہشات تے رواج تے ماحول دے خلاف اللہ دا پیغام لے آوندے سن۔ اس جرم وچ انہاں نے کچھ نبیاں نو معاشرے وچ بدنام کیتا ہے اور کئیاں نو قتل کیتا ہے۔ اللہ نے یہ سانو قرآن مجید دے اندر صاف دس دیتا ہے۔ یہ مطلب سنگیو کافر نبیاں دے مقابلے چ محض اس واسطے آوندے نے کہ نبی انہاں دی مرضی تے خواہش تے انہاں دے ماحول تے رواج دے خلاف بول دے نے۔ یہ مطلب ہے اللہ دے پیاریاں دا دشمن بننا صرف انہاں لوکاں کتیاں دا کم ہے جڑے کتے اپنے من مرضی دا معاشرہ رواج چاہتے نے، جڑے اللہ دی مرضی دا معاشرہ چاہن وہ نبیاں دے خادم بنتے نے، کدی دشمن نہیں بن سکتے۔ جن حقدارا وکھایا ہے ساڈا دین ایمان بچایا ہے، باطل نو کھول وکھایا ہے توا کفر دے منہ تے لایا ہے، جن دین نبی سمجھایا ہے، جن دین نبی سمجھایا ہے او فضل احمد آیا ہے۔ میرا چشتی سونا، میرا چشتی سونا، میرا چشتی سونا، میرا چشتی سونا۔